ایران دے شہید سپریم لیڈر آیت اللہ خامنہ ای تے انہاں دے اہل خانہ دی تہران اچ ادا کیتی گئی نماز جنازہ توں بعد انہاں دا جسد خاکی جیہڑا ہے اوہ اگلے سفر لئی قم روانہ کر دتا گیا۔ ایرانی حکام دے مطابق سابق رہبر اعلیٰ دے جسد خاکی نوں ایران دے شہر قم توں بعد ہمسایہ ملک عراق دے مقدس شہراں نجف تے کربلا وی لے جایا جائے گا، جتھے لکھاں لوک انہاں دا آخری دیدار کرن گے۔ سابق سپریم لیڈر آیت اللہ خامنہ ای دے جنازے دا جلوس تہران دے وڈے مذہبی جیہڑا مرکز ہے، امام خمینی گرینڈ مصلیٰ جنہوں کہندے نیں، اتھوں شروع ہویا، جتھے انہاں دا جسد خاکی پچھلے 2 دن توں آخری دیدار لئی رکھیا گیا سی۔ انتظامیہ تے تقریب دے منتظمان دے مطابق جنازے دا ایہہ جلوس تہران دیاں سڑکاں اتے تقریباً 10 توں 12 گھنٹے تک جاری رہے گا تے لگ بھگ 10 کلومیٹر لمبے رستے توں گزاریا جائے گا۔ ایہہ جلوس دماوند سٹریٹ، امام حسین سکوئر، انقلاب سٹریٹ، انقلاب سکوئر، آزادی سٹریٹ، آزادی سکوئر تے مہر آباد ہوائی اڈے دے کول واقع شاہد لشکری ہائی وے توں گزاریا جائے گا۔ تہران دیاں انہاں مشہور سڑکاں تے چوراہاں توں لنگھن دے بعد آیت اللہ خامنہ ای دا جسد خاکی اگلی مذہبی رسومات لئی ایران دے مقدس شہر قم وی لے جایا جائے گا۔ شدید گرمی دے باوجود لکھاں سوگوار اپنے رہنما دے آخری سفر وچ شریک نیں۔ تہران دا مشہور انقلاب سکوائر تے ولی عصر جیہڑا سکوائر ہے، اوہ سوگواراں دے ہجوم نال مکمل طور تے جیہڑا اوہ بھر چکا ہے۔ ایرانی نیوز ایجنسی تسنیم تے پریس ٹی وی دے مطابق مرحوم رہبر دیاں آخری رسومات لئی تہران دیاں سڑکاں اتے لکھاں سوگوار موجود نیں۔ پریس ٹی وی دے مطابق سرکاری حکام نے اس اجتماع نوں ملک دی جدید تاریخ دا سب توں وڈا عوامی اجتماع قرار دے دتا ہے۔ اتوار نوں تہران دے امام خمینی گرینڈ مصلیٰ اچ سابق سپریم لیڈر، انہاں دی صاحبزادی بشریٰ خامنہ ای، داماد مصباح الہدیٰ باقری، بہو زہرا حداد عادل تے کم سن نواسی زہرا محمدی دی نماز جنازہ ادا کیتی گئی۔ ایہہ جنازہ آیت اللہ جعفر سبحانی نے تن مرحلیاں چ پڑھایا۔ اس تاریخی جنازے چ ایران دے صدر مسعود پزشکیان، پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف، وزیر خارجہ عباس عراقچی، ایرانی فوج دے اعلیٰ کمانڈر تے ملک دی سیاسی تے عسکری قیادت جیہڑا اس جنازے چ شریک ہوئی۔ شہید رہنماواں دے تن پتر میثم، مسعود تے مصطفیٰ خامنہ ای نے جے پہلی قطار اچ شرکت کیتی اس جنازے چ، جدوں کہ سیکیورٹی خدشات دی وجہ توں مجتبیٰ خامنہ ای جیہڑے کہ موجودہ سپریم لیڈر نیں، اوہ اس جنازے چ شریک نہیں ہو سکے۔ جنازے دے موقع اتے تہران اچ لکھاں سوگواراں دا اک سمندر نظر آیا تے فضا غم تے غصے نال بھری ہوئی سی۔ بی بی سی فارسی دے مطابق نماز جنازہ ختم ہون توں بعد منتظمین نے مجمع نوں علی خامنہ ای اتے انہاں دے خاندان دے خون دا بدلہ لین لئی تیار رہن دی وی اپیل کیتی، جس اتے ہجوم نے جیہڑا ہے اوہ انتقام، انتقام تے امریکہ مردہ باد دے نعرے وی لائے۔ عراق اچ ایران دے ثقافتی سفیر غلام رضا اباذری دے مطابق آیت اللہ خامنہ ای دا جسد خاکی 7 جولائی دی شام نجف پہنچایا جائے گا، جتھے 8 جولائی نوں نجف تے کربلا اچ وڈے جلوس کڈھے جان گے۔ اس توں بعد 9 جولائی نوں انہاں دے آبائی شہر مشہد اچ حضرت امام علی رضا دے مزار دے احاطے اچ جیہڑا انہاں دی تدفین کیتی جائے گی۔ ایران اچ 7 دن دے سرکاری سوگ دا اعلان کیتا گیا ہے تے دور دراز توں آؤن والے کروڑاں زائرین دے قیام لئی 5000 سکول کھول دتے گئے نیں۔ 9 جولائی نوں مشہد اچ تدفین دے موقع اتے تقریباً 2 کروڑ افراد دی شرکت دی توقع وی کیتی جا رہی ہے۔ ایرانی سرکاری میڈیا دا کہنا ہے کہ خامنہ ای دے قومی پرچم اچ لپٹے تابوت نوں اک خصوصی گڈی دے ذریعے تہران دے مرکزی شاہراہواں توں گزاریا جا رہیا ہے۔ انہاں دے نال انہاں دے اہل خانہ دے تابوت وی موجود نیں، جیہڑے کہ 28 فروری نوں جنگ دے آغاز دے دوران فضائی حملے دے وچ جیہڑا ہے اوہ شہید ہوئے سن۔ رپورٹاں دے مطابق جنازے دا جلوس تہران توں مہر آباد بین الاقوامی ہوائی اڈے تک جائے گا، جتھوں تدفین دے اگلے مرحلے لئی انتظامات کیتے جان گے۔ ایرانی حکام نے اس موقع اتے غیر معمولی سیکیورٹی دے انتظامات کیتے ہوئے نیں۔ دارالحکومت دے کئی اہم سڑکاں بند کر دتیاں گئیاں نیں، فضائی حدود اتے پابندیاں لا دتیاں گئیاں نیں تے سوگ دے تقریبات دے باعث کئی سرکاری تے نجی ادارے وی بند رکھے گئے نیں۔ سپریم لیڈر علی خامنہ ای دی نماز جنازہ تے آخری رسومات دے موقع اتے تہران دے میٹرو نیٹ ورک اتے غیر معمولی رش وی ویکھن نوں ملیا، جتھے چند گھنٹیاں دے دوران تقریباً 70 لکھ توں ودھ مسافراں نے سفر کیتا۔ ایران دی نیم سرکاری خبر رساں ایجنسی تسنیم نیوز دے مطابق ہفتے دی شام 5:30 وجے توں اتوار دی سویر 7 وجے تک تہران میٹرو جیہڑا ہے اوہدے توں 70 لکھ توں ودھ افراد نے مختلف سٹیشناں دے درمیان جیہڑا ہے اوہ سفر کیتا۔ رپورٹ دے مطابق نماز جنازہ تے آخری رسومات وچ لکھاں افراد دی شرکت دے پیش نظر حکام نے شہریاں نوں ہدایت کیتی سی کہ اوہ جیہڑا ہے اوہ اپنے جیہڑے پرسنل گڈیاں نیں، نجی گڈیاں نیں، انہاں دے بجائے میٹرو سسٹم استعمال کرن تاں جو ٹریفک دا دباؤ گھٹ رہوے تے عوام نوں آمد رفت وچ سہولت میسر ہو سکے۔ تہران میٹرو انتظامیہ نے اس موقع اتے اضافی ٹریناں وی چلائیاں، نال ہی کئی سٹیشناں اتے عملے دی تعداد وی ودھا دتی گئی تاں جو مسافراں دی رہنمائی تے سہولت نوں یقینی بنایا جا سکے۔ ایرانی حکام دا کہنا ہے کہ نماز جنازہ تے تدفین دیاں تقریباں دے دوران ملک بھر توں لکھاں افراد تہران پہنچے، جس دی وجہ نال میٹرو، سڑکاں تے ہور عوامی ٹرانسپورٹ دے نظام اتے غیر معمولی دباؤ وی رہیا۔ حکام دس رہے نیں کہ عوامی ٹرانسپورٹ دے مؤثر انتظامات دی بدولت وڈی تعداد وچ شریک لوکاں نوں تقریب دے مقام تک پہنچان وچ کافی آسانی رہی۔ دوجے پاسے ایران امریکہ معاملہ وی ہے اور امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے امریکہ دے 250ویں یوم آزادی دیاں تقریبات نال خطاب کردے ہوئے دعویٰ کیتا کہ امریکہ نے ایران دیاں فوجی صلاحیتاں مکمل طور اتے تباہ کر دتیاں نیں۔ واشنگٹن دے نیشنل مال وچ منعقد ہوئی سیلوٹ ٹو امریکہ تقریب نوں خطاب کردے ہوئے صدر ٹرمپ نے اپنی خارجہ پالیسی تے حالیہ امریکی اقدامات دا دفاع کیتا۔ انہاں نے خطاب دے دوران کہیا کہ اساں شاندار کامیابیاں حاصل کیتیاں نیں۔ تسی وینزویلا نوں ویکھو، ایران نوں ویکھو، اساں انہاں نوں ختم کر دتا، انہاں دی فوج نوں تباہ کر دتا۔ امریکی صدر نے اپنے خطاب وچ اس دعوے بارے کجھ ہور وی تفصیل پیش کیتی تے نہ ایہہ دسیا کہ اوہ کس مخصوص فوجی کارروائی دی گل کر رہے نیں۔ انہاں نے مزید کجھ وی اس حوالے نال گل نہیں کیتی۔ ٹرمپ دا بیان اس ویلے سامنے آیا جدوں مشرق وسطیٰ دی صورتحال، ایران بارے امریکی پالیسی تے خطے دی سیکیورٹی نال متعلق معاملات عالمی توجہ دا مرکز بنے ہوئے نیں۔ سیاسی مبصرین دے مطابق امریکہ دے صدر دے اس بیان نوں اندرونی سیاست، قومی سلامتی، خارجہ پالیسی دے تناظر وچ ویکھیا جا رہیا ہے، جدوں کہ ایران ولوں اس دعوے اتے فوری طور اتے کوئی سرکاری رد عمل سامنے نہیں آیا، کیونکہ اوہ جنازے وچ مصروف نیں۔ ماہرین دا ایہہ کہنا ہے کہ اس طرح دے بیانات خطے وچ جاری سفارتی تے سیاسی کشیدگی اتے اثر انداز ہو سکدے نیں، اس لئی انہاں دی عملی تے عسکری حیثیت دا تعین صرف سرکاری شواہد دے بعد ہی سامنے آن والی معلومات دی روشنی وچ ہو سکدا ہے۔ ایران نے آبنائے ہرمز وچ غیر ملکی فوج دی موجودگی اتے سخت تشویش دا اظہار کیتا ہے اور خبردار کیتا ہے کہ ایہہ جیہڑا حساس آبی گزرگاہ ہے، کسے وی بیرونی طاقت دے فوجی مظاہرے دی جگہ نہیں بن سکدی۔ ایران دے نائب وزیر خارجہ برائے قانونی تے بین الاقوامی امور کاظم غریب آبادی نے سوشل میڈیا پلیٹ فارم اتے جاری اپنے بیان وچ آکھیا کہ آبنائے ہرمز دی سلامتی دی ذمہ داری صرف ایران تے عمان اتے عائد ہوندی ہے، اس لئی کسے وی بیرونی فوجی نقل و حرکت نوں جیہڑا ہے اسی قابل قبول نہیں سمجھاں گے۔ انہاں دا کہنا سی کہ ایران اس اہم آبی گزرگاہ دا ذمہ دار تے سلامتی دا ضامن ملک ہے، اس کر کے خطے وچ کسے وی قسم دی غیر ضروری فوجی سرگرمی توں گریز کیتا جانا چاہیدا ہے۔ ایرانی بیان اس ویلے سامنے آیا جدوں برطانیہ دے سبکدوش ہون والے وزیراعظم کیئر سٹارمر تے فرانس دے صدر ایمانوئل میکرون نے اک مشترکہ بیان وچ آبنائے ہرمز نوں عالمی معیشت لئی نہایت اہم سمندری رستہ قرار دیندے ہوئے آکھیا سی کہ سارے ملکاں دے جہازاں دی محفوظ آمد و رفت یقینی بنانا عالمی برادری دی مشترکہ ذمہ داری ہے۔ دوواں رہنماواں نے ایہہ وی آکھیا سی کہ عمان، برطانیہ تے فرانس دے نال مل کے اپنی علاقائی سمندری حدود وچ محفوظ جہاز رانی یقینی بنان لئی تعاون کرے گا تے ضرورت پئی تے برطانیہ تے فرانس کثیر القومی فوجی مشن دے ذریعے وی بحری آمد و رفت دے تحفظ لئی جیہڑا ہے اوہ تیار نیں۔ دوجے پاسے ایرانی خبر رساں ایجنسی فارس دے مطابق تازہ بحری معلومات توں پتہ لگیا ہے کہ عمان دے ساحل دے نیڑے آبنائے ہرمز عبور کرن دی کوشش کرن والے اٹھ تجارتی جہاز واپس موڑ دتے گئے نیں۔ بین الاقوامی میڈیا رپورٹس دے مطابق بعض آئل ٹینکرز تے مال بردار جہاز آبنائے ہرمز دے داخلی مقام تک پہنچن توں بعد اچانک واپس مڑ گئے، جدوں کہ کجھ جہازاں نے ایرانی حکام دیاں ہدایتاں دے مطابق اپنا بحری رستہ تبدیل کیتا۔ ایران نے فروری دے آخر وچ امریکہ تے اسرائیل دیاں مشترکہ کارروائیاں توں بعد آبنائے ہرمز وچ اسرائیل یا امریکہ نال منسلک بحری جہازاں دی نقل و حرکت جیہڑی سی اوہدے تے پابندیاں لائے سن، اور جس توں بعد اس عالمی آبی بندرگاہ، سوری، گزرگاہ صورتحال اتے جیہڑا پوری دنیا دے نظراں جیہڑا ہے اوہ مرکوز سن۔ اور ماہرین دے مطابق آبنائے ہرمز وچ دنیا دی تیل تے گیس دی ترسیل دے سب توں اہم رستیاں وچ ایہہ شامل ہے، اس لئی اتھے پیدا ہون والی کسے وی کشیدگی دے عالمی توانائی دیاں منڈیاں تے معیشت اتے فوری اثرات جیہڑا ہے اوہ پے سکدے نیں۔ ایران دی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے آکھیا کہ لبنان وچ پائیدار امن ایران دے علاقائی کردار نوں نظر انداز کر کے ممکن نہیں۔ انہاں دا کہنا سی کہ خطے وچ استحکام لئی ایران دا کردار بنیادی اہمیت رکھدا ہے۔ اور ایرانی میڈیا دس رہیا ہے کہ محمد باقر قالیباف نے ایہہ گل تہران دے حزب اللہ دے سینئر رہنما محمد فنیش نال ملاقات دے دوران کیتی۔ محمد فنیش دے حوالے نال دسیا جا رہیا ہے کہ سابق سپریم لیڈر علی خامنہ ای دیاں آخری رسومات وچ شرکت لئی تہران پہنچے سن۔ ملاقات دے دوران دوواں رہنماواں نے لبنان دی موجودہ سیاسی تے سیکیورٹی صورتحال تے خطے دی تازہ پیش رفت دے اتے جیہڑا ہے ایران تے لبنان دے تعلقات اتے تفصیلی تبادلہ خیال کیتا۔ باقر قالیباف نے کہیا کہ ایران ہمیشہ خطے وچ استحکام، امن تے مزاحمتی قوتاں دی حمایت دے موقف اتے قائم رہے۔ تے لبنان اچ پائیدار امن قائم کرن لئی ایران دے کردار نوں نظر انداز نہیں کیتا جا سکدا۔ ایرانی میڈیا دے مطابق قالیباف نے ایہہ وی دعویٰ کیتا کہ ایران تے امریکہ دے درمیان ہون والے مفاہمتی یادداشت توں پہلاں مذاکرات اچ لبنان دی صورتحال وی اہم موضوع اچ شامل رہی۔ انہاں زور دتا کہ خطے دے مسائل دا حل صرف مذاکرات، علاقائی تعاون تے باہمی احترام دے ذریعے ممکن ہے، جدوں کہ لبنان دے استحکام نوں پورے مشرق وسطیٰ دے امن نال جوڑ کے ویکھیا جانا چاہیدا ہے۔ قالیباف دا ایہہ بیان اس ویلے سامنے آیا جدوں ایران، امریکہ، لبنان تے اسرائیل نال متعلق سفارتی سرگرمیاں تیزی نال جاری نیں تے خطے دے مستقبل دے سیاسی تے سیکیورٹی انتظامات بارے مختلف سطح اتے مشاورت جاری ہے۔ دوجے پاسے ایران دی طرفوں بڑے سخت بیان آ رہے نیں۔ ایران دے سابق نائب صدر تے سپریم لیڈر دے مشیر محمد مخبر نے آکھیا کہ شہید سپریم لیڈر دے قاتلاں توں انتقام لیا جائے گا تے انہاں دا انجام طبعی موت دی صورت وچ نہیں ہوئے گا۔ ایرانی سرکاری میڈیا نوں دتے گئے بیان وچ انہاں دا کہنا سی کہ ایہہ تصور وی نہیں کیتا جا سکدا کہ شہید سپریم لیڈر دے قاتل اس دنیا اتے محفوظ تے زندہ سلامت رہن۔ انہاں دا کہنا سی کہ آیت اللہ علی خامنہ ای دی شہادت دا بدلہ ضرور لیا جائے گا تے اس معاملے نوں کسے وی صورت وچ نظر انداز نہیں کیتا جائے گا۔ محمد مخبر نے اپنے بیان وچ سخت موقف اختیار کیتا کہ اس واقعے دے ذمہ دار عناصر نوں انجام تک پہنچایا جائے گا تے انہاں نوں سزا توں کوئی وی نہیں بچا سکدا۔ انہاں نے کہیا کہ ایران اپنی قیادت تے ریاستی سالمیت دے خلاف ہون والے کسے وی اقدام اتے خاموش نہیں رہے گا تے اس دا مناسب جواب دتا جائے گا۔ اس توں پہلے ایرانی آرمی چیف میجر جنرل امیر حاتمی نے وی اپنے بیان وچ اس موقف دی تائید کردے ہوئے کہیا سی کہ شہید سپریم لیڈر دے قتل وچ ملوث عناصر دا تعاقب کیتا جائے گا اور دنیا دے کسے وی کونے وچ کیوں نہ لک جان، اپنے کیتے دی سزا ضرور بھگتن گے۔ انہاں دا کہنا سی کہ جیہڑا ہے شہید سپریم لیڈر نے ملک وچ عزت، خود مختاری تے قومی وقار دا جیہڑا رستہ متعین کیتا سی، مسلح افواج اسی مشن اتے پوری ثابت قدمی نال گامزن نیں تے دشمن دی ہر سازش نوں ناکام بنایا جائے گا۔